میں تہجد تک بھی تکلیف دے وچا میرے پاک نبی جناب اپنے بڑھڑے اصحابی دے لفظ سنے زہرا دے بابے دے آنکھی وچوں نیر جاری تھی میرے پاک نبی اپنے اصحابی نے منہ والے پہ سے دیتا نوجوان کو حضور سامنے کھڑایا میرے پاک نبی فرمائے تے کوئی میں چھک دی کہنی کلمہ زہرا دے بابے دا پڑھے نماز میں نبی دے پچھو پڑھے قرآن میرے نال پڑھے روزہ میرے نال رکھے جنگت میرے کٹھے جلے نوکر محمد دا ہوئے پیو کو اتنی تکلیف دے تے کو چھک دے کہنی عرض کیتے یا رسول اللہ امانت زہرا دے بابے فرمائے بس چپ کر ون اور سن میں کنے تے کو میں دساواں میرے پاک نبی فرمائے سن تو بھی تے تیری ساری کھٹی وی تے تیری ساری جداد وی اے 4 درہم جرا پیو تے دا اپنی بیماری تے لئی کھڑے اے وی جڑے ملک روم وچوں کمائی جے تک تیرا پیو زندہ ہے تیری ساری دولت دا مالک تیرا پیو ہے جت خرچے دل رکھے سکے کوئی اجازت ہے کہ کو کہیا کہ اپنے بابے کو اتنی تکلیف دے اللہ اکبر اکھی وچوں نیر جاری تھے حضور دے قدمے وچ آئے میرے پاک نبی دی بارگاہ وچ عرض کیتس آقا دنیا دی ہرس تے لالچ نے میں کو ایہو جا بڑا دیتا ہوں میں کوئی خبر نہیں لگی میں کیا کر کھڑا میرے پاک نبی فرمائے میرے قدم وچ بات نہیں پہلے بڑھڑے پیو کو منا جڑا تکلیفاں دیتے نہیں اللہ نماز تے روزہ تے زکات تے حج میرا کلمہ تے کو کئی فائدہ کہنا دیسن جتے تک بڑھڑے پیو دی آہنا نکل سی جوان پیو دے قدم وچ ڈٹھے پیو کو بوسہ دیتے پیو دی دھاڑ نکتی ہے سینے نال لاتے اصحابی رسول پتر کو میرے پاک نبی یا رو دے کھڑے ہیں یا پیو پتر کو ملتا دیکھتے زہرا دے بابا مسکرے نہ کھڑا